صدقے جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمانا ہن حضرت پیر باہو رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار مرشد کامل دے کولو فیض لے کے گھر دی طرف آپ سرکار روانہ ہو جاندے نے شور کوٹ دی طرف قربان جاواں راستے دے اندر درویش اللہ دا تھکیا آوے آپ سرکار ایک راستے دے کنارے تے آرام فرمان لگ پے ہندو تے ہندوਆਂ دے جوگیاں دا گزر ہویا ایک قافلے دا گزر ہویا وے جدو ہندوਆਂ دے جوگیاں نے دیکھیا کہ ایک درویش ستا پیا وے ہندو جوگی نے ٹھٹا ماریا وے سلطان باہو سرکار نو کہندا وے درویشا منو راہ دس پیر باہو رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار نے اکھ مبارک کھولی ہے جس یار دے تصور دے اندر ستے سن اس یار دا نام زبان تے جاری ہو جاندا آپ سرکار فرما دے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ جدو کلمہ محمدی آپ نے پڑھیا وے سارے ہندو جوگیاں تے قافلے والیاں دی زبان تے کلمہ جاری ہو جاندا پیر باہو سرکار نے نگاہ فرمائیے سارے نو رب دا ولی بنا چھوڑیا کیونکہ زبانی کلمہ ہر کوئی پڑھدا پڑھدا زبانی کلمہ ہر کوئی پڑھدا دل دا پڑھدا کوئی جتھے کلمہ دل دا پڑھیے اتھے زبان ہلے نہ کوئی دل دا کلمہ عاشق پڑھ دے کی جانن یار گلوئی کلمہ مینو پیر پڑھایا تو میں صدا سہاگن ہوئی قربان جاواں میرے ملت دے نوجواناں پیر باہو رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے جدوں ہندوਆਂ تے نگاہ فرمائی ہے انہاں نو مسلمان کیتا نبی علیہ الصلوۃ والسلام دا عاشق صادق بنا دیتا اللہ دا ولی بنا چھوڑیا اج لوگ کہندے نے جنہ چر غیراں دیاں زباناں نہیں سکھاں گے انگریزاں دیاں زباناں نہیں سکھاں گے انہاں چر مسلمان کیویں کران گے میں کیا سجنا مسلمان تا کریں گا تاں جے خود مسلمان رہیں گا پہلا مسلمان اپنے آپ نو سید آکھن والا تے انگریز دی تعلیم دے اندر جنوں رہبر تے رہنما وی لوگاں نو پڑھایا جاندا ہے مسلماناں دے بچیاں نو جنوں سر سید آکھیا جاندا وے انہیں انگریزاں دی پہلے تعلیم پڑھی ہے پڑھ کے انہاں والیاں عادتاں ان دے اندر آ گئیاں نے تے کی کہندا وے نبی علیہ الصلوۃ والسلام دی تعلیمات نو بھلا بیٹھا وے کہندا وے کہ حضور پاک سرکار جڑی معراج شریف تے گئے نے یہ کہانیاں نے ایویں زبانی گلاں نے
او سجنا 15 سپارہ کھول کے ویکھ اللہ رب العالمین فرماندا ہے سبحان الذی اسرا بعبدہ لیلا اللہ رب العالمین فرماندا ہے پاک ہے او ذات جن نے سیر کرائی اپنے عبد خاص نو خاص بندے نو لیلا رات دے تھوڑے جے حصے دے اندر تے سر سید کی لکھدا وے کہ اے میں زبانی گلاں نے کہانیاں نے جنت دا بھی انکار کیتا سو دوزخ دا بھی انکار کیتا سو فرشتیاں دا بھی انکار کیتا سو او میرے ملت دے نوجواناں اے ساریاں گلاں ضروریات دین وچوں نے تے جیڑا ضروریات دین دا انکار کرے او بندہ مسلمان نہیں کافر ہو جاندا ہے دائرہ اسلام تو خارج ہو جاندا ہے ہن صدقے جاواں میں کیا پہلا پڑھن والا او تا مسلمان رہا نہیں تے تو میں کتھوں مسلمان ہوواں گے مسلمان تا ایسن باہو سلطان ورگے جنہ تعلیمات مصطفیٰ نو پڑھیا وے اوندے تے عمل کر دکھایا وے جیسا ہندو تے نگاہ ڈال دے سن کلمہ محمدی پڑھا چھوڑ دے